السلام علیکم مدثر بھائی۔ مدثر بھائی، ایہہ گڈی کنے دی لئی جے؟ گڈی میں لئی سی 3500۔ 3500 پاؤنڈ دی۔ تے کنا پاکستانی بنیا؟ 12 لکھ دی ایڈی شاندار گڈی اے، ایڈی آرام دہ گڈی اے۔ تے پیارے پاکستان دے وچ آلٹو 24 لکھ دی۔ سارا کچھ ہے۔ 35 لکھ دی ہو گئی اے آلٹو۔ ایئر بیگ ہے، آٹومیٹک ہے۔ اچھا، آٹومیٹک۔ کنٹرول چلدا ہے۔ ہاں ہاں۔ فیول تے بڑی اچھی ہے۔ ٹھیک ہے۔ اک واری ٹینکی فل کرو، 500۔ آرام دہ سیٹاں نیں، میں بیٹھا تے بڑی آرام دہ سیٹاں۔ بڑی آرام دہ سیٹ ہے، پچھے 45 دی، 40، 45 دی، کلٹس۔ اوہ کدن آئے گا پاکستان تے دور، جدن سانوں وی سستیاں گڈیاں دین گے۔ اینی پچھے اے وے سپیس ہے۔ جدوں انج دی گڈی پاکستان چ وی، ساڈے پنجاب چ، KPK چ لبھدی ہے جی، پر اوہ وی وچارے لین جوگے نہیں ہے۔ پراڈو جیہڑی گڈی ہے۔ پراڈو جیہڑی آ گڈی ہے بھا جی، تے صرف 12 لکھ دی ہے۔ تے ایہناں نے پاکستان دے لوکاں نوں گڈیاں توں محروم رکھ کے اوہناں نوں ہر چیز توں محروم رکھیا کہ کسے طرح اوہناں وچ کوئی اعتماد نہ پیدا ہو جے، اوہ اپنے آپ نوں انسان نہ سمجھن لگ جان۔ تے جنی دیر تک تسی اپنے حق واسطے نہیں بولو گے، تہانوں دنیا دی ہر سہولت توں محروم رکھن گے۔ تے تسی حق واسطے تاں نہیں بول سکدے کیونکہ تہانوں ان پڑھ رکھیا گیا، تہانوں پتہ ہی نہیں کہ کیہڑے سوال پچھنے نیں۔ تسی نعرے لاندے ہو کہ میاں صاحب واسطے جان دینی ہے، مریے۔